مرشد دا گھر سی اتھے۔ ہاں۔ تے انہاں اوہ شعر سنائے جیہڑے نہیں سن مندے انہاں۔ ہاں جی۔ تے اوہ سارے ملخے نے کتر کے نا وچ سٹے نیں جی، پٹھے کتری دے شعر۔ ہاں۔ آہو، مودر نے سارے کول۔ اگے دا لفظ پچھے تے پچھے لگ گئے۔ ہاں۔ بابے نے آکھیا اوتھے وی اک سجدہ ابلیس نے نہ۔ ہاں۔ اس گل دا کی سی اثر پیا؟ لفظ تھوڑا جیہا آ گیا نا وی اک سجدہ ابلیس۔ ابلیس کون سی؟ سب فرشتیاں دا سردار سی۔ کوئی علم پڑھے یا علم نوں سمجھے تے فیر ہے نا۔ ہاں۔ سب فرشتیاں دا سردار سی، ناں ایہدا پہلے عزازیل سی۔ کائنات بنن توں پہلاں 72,000 سال، آدم دا بت تخلیق کرن توں پہلاں 72,000 سال اوہدی عبادت دے گزرے۔ تے مالک فرمایا کہ ایہنوں سجدہ کرو۔ اوہنے آکھیا جی تساں آپ فرمایا کہ میرے توں بغیر سجدہ نہیں۔ آکھیا کہ میں جانا سجدہ کر۔ آکھیا جی نہیں۔ خالق نے اپنا نور آدم دے بت دے وچ واڑیا۔ آکھیا ہن سجدہ کر۔ اوہنے آکھیا جی نہیں، نہ ہووے۔ رد کرتا۔ بابے نے آکھیا وی اک سجدہ ابلیس اس نے نہیں سی کیتا۔ اس گل دا پتہ ای کی اثر پیا؟ کریں لکھ عبادتاں کی کم دے، اس ونج وچوں کھانا کسر پیا۔ او مسلمان کی اے، تیرا ایمان کاہدا؟ جیہڑا نبی نوں آکھنا بشر پیا۔ فائدہ کوئی نہیں ہونا قصور مندا، بھاویں نظم بولیں تے بھاویں نثر پیا۔ اگے دوسرا شعر لکھیا اوہنے، آخت۔ آخت ناں 99 ناں پڑھیے نا، اللہ پاک دا۔ اگے نال ہی دوجے ورقے تے 99 ناں نیں پاک رسول۔ جی۔ بابے نے لکھیا وی آخت احمد دے وچ نہیں فرق کوئی۔ عاشق آکھدے نیں رمز پائی جنہاں۔ اوہ کھنج گئے نیں پڑھ پڑھ عمر ساری، لیا کے بشر تے گل ٹھہرائی جنہاں۔ آ مسلمانی تیری سر میں خاک پاواں، رتبہ نبی دا آکھنا بھائی جنہاں۔ تیرا جے ایہہ ایمان ہے قصور مندا، تیرے وچ ایمان نہیں رائی جنہاں۔ اگے لکھدے نیں، بشر نبی نوں کہندیاں ذرا سوچ تے سہی۔ بشر نبی نوں کہندیاں ذرا کو سوچ تے سہی، چن توڑ کے بندہ نہیں جوڑ سکدا۔ ہووے لکھاں دی قضا نماز دیگر تے، ڈبے سورج نوں بندہ نہیں موڑ سکدا۔ کنے موڑیا؟ یا علی سرکار دی نماز قضا ہو گئی تے پاک رسول دا گزرا تے یا علی سرکار پھر روندے۔ پچھیا کہ ویر روندے کیوں؟ آکھیا سرکار نماز قضا ہو گئی۔ سرکار نے انگل دا اشارہ کیتا، چن تے دن پچھاں۔ کرے علم چترائیاں لکھ بندہ، کلمہ مٹھ وچ پڑھ نہیں روڑ سکدا۔ جھوسا اک بازو دا مار قصور مندا، در خیبر دا بندہ نہیں توڑ سکدا۔ اگے لکھیا نیں، سورج چن وی، سورج پچھاں آیا۔ آہندے نیں وی سورج چن وی جنہاں توں من ٹریا، جی۔ رب اوہناں توں کر کے ذرا وکھ دسیں۔ اوہ نبی تے نبی سی، دعویٰ نبوت دا سی۔ نبی تے نبی سی، علی دی شان والا۔ ایہہ دنیا چ پھول کے اک دسیں۔ شربت قاتلاں بچے راہ مولا، جے کوئی دیندا ڈٹھا ای تے بیشک دسیں، نہیں تے مذہب the border بھن قصور مندا، شان حیدری پیا نچک۔ آخری لکھیا نیں وی 1400 سال ہویا انسان، مثلاً کائنات خالق نے بنائی ہے، 1400 سال ہویا علی باجھوں نعرہ کسے دا کسے نے ماریا نہیں۔ نہیں۔ ٹکر کفر اسلام دی ہوئی جتھے، علی باجھ کو خندقوں پار سدھاریا ہی نہیں۔ اوہ جتھے پئیاں بھیڑاں نبیاں وی علی باجھوں ہور کسے دے تائیں ونگاریا نہیں۔ نعرہ علی دا مار میدان آوے، قصور مند اوہ بندہ کدے وی ہاریا نہیں۔ ایہہ جیہڑے پنج ست شعر میاں نے سنائے نا، سٹیج توں تھلے لائے۔ جیہڑا بندہ سپیکر دے وچ جنہاں پہ اعلان کردا کہ ہن گلے آؤنا ہے، ہن بوٹے the number ہے، ہن انور the number ہے۔ ہاں۔ اوہ دو ترے شہر پہلاں گزر گئے سن۔ ہاں۔ مولوی تے پھر نہیں سی کہ پیندی۔ ہاں، اوہناں نے اعلان کیتا دوبارہ وی ایہہ جیہڑے میاں جی آئے سن نا، سوئی مہندی والے۔ جنہاں شعر پنج ست سنائے نیں، میں ریکویسٹ کرنا، اوہناں دے اگے معافی منگنا کہ دوبارہ سٹیج تے آؤن، اپنا آ کے، مینوں پتہ نہیں، سانوں دسن وی میں کتھوں آیا تے کتھوں نہیں آیا تے میرا ناں کی۔ سارے شاعراں نے اپنا اپنا مثلاً پتہ ٹکانا لکھایا۔ تے میاں اس سٹیج تے چڑھ کے جیہڑا آکھیا نا، پتہ دسیا، گھٹ منڈیاں نوں ہوندا۔ بڑے غصے دے نال میاں ہوریں گئے دوبارہ۔ میاں نے جا کے سپیکر دے اگے کھلو کے اوہناں آکھیا، کی پتہ ٹکانا پچھنا اے؟ اصلی ذات میری مسلمان لکھ لے۔ کی پتہ ٹکانا پچھنا اے؟ اصلی ذات میری مسلمان لکھ لے۔ تھانہ روضہ، ماہ رمضان دے روضے، دوسرا روضہ نہیں۔ تھانہ روضہ، تحصیل نماز میری، او ضلع میرا وی توں قرآن لکھ لے۔ تھانہ روضہ، تحصیل نماز میری، ضلع میرا وی توں قرآن لکھ لے۔ میں بیعت ہاں پنجتن پاک دی، او کلمہ محمد دا میرا ایمان لکھ لے۔ میں خادم ہاں غوث پاک دا، اصلی مقام میرا قبرستان۔